اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ میرے پیارے پیارے سنن والیو، سب نوں میرے ولوں، اوہ جیہڑے فاروق وارث وی نیں یا دوجے ساڈے ہے نیں، اک ساڈے جٹو صاحب نیں، اک ساڈے عرفان جٹو صاحب نیں، فیر FR Ali نیں، فیر ساڈے بریندر سنگھ زخمی، خاص کر کے ساڈے اوہ چڑھدے پنجاب دے وچ نیں، بل صاحب نیں، جیہڑے جیہڑے وی سندے نیں، سب نوں میرے ولوں سلام جی۔ محمد شاہ صاحب نیں اک سعودی عرب دے وچ، اوہ بڑا پیار کردے۔ میں نا، میرا جی کردا جیہڑے محبت کردے نیں نا، اوہناں واسطے ہر ویلے قصیدے ای لکھدا رہواں تے لکھ کے بڑی چس آؤندی۔ میری ایہہ بیٹی اک عظمیٰ، بڑا اوہ پسند کردی۔ اوہ کوئی شوکت دسدا کہ اوہناں دا میرا خیال چینل وی ہے کوئی، میں تے نہیں کدی ویکھیا چینل، پتا نہیں کاہدا چینل شوکت؟ کپڑیاں دا بوتیک دا جیہڑا۔ آہ جیہڑے کوئی ڈیزائن ڈزون بناؤندے نیں، اللہ اوہدے نال رنگ لائے تے ہور وی اضافہ ہوئے۔ بیٹی نے عمرہ وی کر لیا۔ اوہناں دا اک آیا سی کمنٹس دے وچ وی، انکل دو لائناں میرے لئی۔ تے میرے نال اک جیویں آہندا نا کسے، اوہ مینوں سردار جی نیں کوئی اوتھوں دے، چڑھدے پنجاب، اوہناں آکھیا، "چاچا جی سناؤ کی حال اے، السلام علیکم۔" تے مینوں اینج جیویں میرے نال اینج جیویں ٹھنڈ جیہی نا کلیجے نوں پے گئی، اوہنے اوہ ایڈی دوروں چاچا جی سدیا۔ اوس بیٹی واسطے آہ چار لائناں نیں تے ایہہ بس نا اوہ میں شوکت نال اگے گل کردا سی پیا وی سائیں سردار جیہڑا اے نا، جیہڑی موضوع تے لکھنا ہووے، اوہ ردیف ای اوہ لے لیندا، ردیف ای لے لیندا۔ کسے جتی نظم اوہنے لکھی یا گرداس مان اے، اوہنے روٹی تے اک لکھیا سی گیت، ہتھ تے روٹی آؤندی۔ میں میرا بیٹا عظمیٰ بیٹی دے عنوان نال نا ایہہ اک نظم اے، کوئی نذرانہ اے، کی دے دعاواں نیں۔ ایہہ شوکت دعاواں ای نیں، دعاواں دتیاں نیں تے میں ایہہ نظم پیش کرنا، عظمیٰ بیٹی۔ میں ایہہ نظم دا عنوان ای رکھ دتا عظمیٰ بیٹی۔ تے شوکت سناواں۔ تیرے لئی میں کراں دعاواں عظمیٰ بیٹی۔ ایہہ میرے سنن والیو، میں ساریاں واسطے انج ای میرا جی کردا جے، جیہڑے وی ساڈے نال پیار کردے نا، اوہناں واسطے اسیں انج ای آں۔ تیرے لئی میں کراں دعاواں عظمیٰ بیٹی، لگن نہ تینوں تتیاں واواں عظمیٰ بیٹی۔ واہ، کیا بات۔ لوڑ دی آوے تھوڑ کدے نہ زندگی۔ سا شوکت نا داد دین ڈیا پسند کردا۔ شوکت دیا کر داد یار، ایہہ چنگے شعر دے۔ لوڑ دی آوے تھوڑ کدے نہ زندگی ساری، لبھن تینوں اعلیٰ تھاواں عظمیٰ بیٹی۔ تے دنیا دی ہر نعمت دیوے اللہ تینوں، دنیا دی ہر نعمت دیوے اللہ تینوں، پوریاں ہوون ساریاں چاواں عظمیٰ بیٹی۔ ویکھ لواں جے تینوں کدھرے آؤندیاں میں تے، ویکھ لواں جے تینوں کدھرے آؤندیاں میں تے، پلکاں راہواں وچ وچھاواں عظمیٰ بیٹی۔ تے بابل دا رہ سایہ تیرے سر دے اتے، بابل دا رہ سایہ تیرے سر دے اتے، ماں دیاں ہون نی ٹھنڈیاں چھاواں، ماں دیاں ہون نی ٹھنڈیاں چھاواں عظمیٰ بیٹی۔ اوتھے ای ہو جاون ستے اٹھے خیراں، جتھے پئے تیرا پرچھاواں عظمیٰ بیٹی۔ تے بھیناں دے نال پیار مثالی ہووے تیرا، بھیناں دے نال پیار مثالی ہووے تیرا، راضی رہیں توں نال بھراواں عظمیٰ بیٹی۔ تے لبھے تینوں جنت والا سدھا رستہ، لبھے تینوں جنت والا سدھا رستہ، سوکھیاں ہون ساریاں راہواں عظمیٰ بیٹی۔ تے تیرے گلشن دے وچ رہن ہمیش بہاراں، تیرے گلشن دے وچ رہن ہمیش بہاراں، ویکھیں نہ توں کدی خزاواں عظمیٰ بیٹی۔ کرے قبول عبادت ہر اک مولا تیری، کرے قبول عبادت ہر اک مولا تیری، دیوے اللہ پاک جزاواں عظمیٰ بیٹی، دیوے اللہ پاک جزاواں عظمیٰ بیٹی۔ تے دکھ زمانے دے سب تیتھوں دور ہو جاون، دکھ زمانے دے سب تیتھوں دور ہو جاون، آون تینوں سکھ دیاں ساہواں عظمیٰ بیٹی۔ تے دین ایمان سلامت رکھے اللہ تیرا، دین ایمان سلامت رکھے اللہ تیرا، ہوون ساریاں دور بلاواں عظمیٰ بیٹی۔ ایتھے اوتھے دوہیں جہانیں سب دے نالوں، ایتھے اوتھے دوہیں جہانیں سب دے نالوں اچا ہووے تیرا ناواں عظمیٰ بیٹی۔ تے اللہ کرے حفاظت تیری تیرے نیڑے، اللہ کرے حفاظت تیری تیرے نیڑے، آؤن کدے نہ ہوکے ہاواں عظمیٰ بیٹی۔ اللہ کرے حفاظت تیری تیرے نیڑے، آؤن کدے نہ ہوکے ہاواں عظمیٰ بیٹی۔ تے شعراں دے نذرانے انور توں لکھوا کے، شعراں دے نذرانے انور توں لکھوا کے، جی کردا اے روز لیاواں عظمیٰ بیٹی، تیرے لئی میں روز لیاواں عظمیٰ بیٹی۔ شعراں دے نذرانے انور توں لکھوا کے، تیرے لئی میں روز لیاواں عظمیٰ بیٹی۔ شعراں دے نذرانے انور توں لکھوا کے، جی کردا اے روز لیاواں عظمیٰ بیٹی۔ تیرے لئی میں کراں دعاواں عظمیٰ بیٹی، لگن نہ تینوں تتیاں واواں عظمیٰ بیٹی۔